السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قال فإنا قد فتنا قومك من بعدك وأضلهم السامري، فرجع موسى إلى قومه غضبان أسفا، قال يا قوم ألم يعدكم ربكم وعدا حسنا أفطال عليكم العهد أم أردتم أن يحل عليكم غضب من ربكم فأخلفتم موعدي؟ قالوا ما أخلفنا موعدك بملكنا ولكننا حملنا أوزارا من زينة القوم فقذفناها فكذلك ألقى السامري۔ صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، آج مورخہ 10 جمادی الثانیہ سن 1446 ہجری بمطابق 13 دسمبر سن 2024 حضرت موسیٰ علیہ السلام دے احوال نامے دے تحت اج دا خطبہ جمعہ معنون ہے، اور اے عنوان گزشتہ 6 جمعہ تو چلا آ رہا ہے، یعنی اج اس عنوان دے تحت 7واں خطبہ جمعہ۔ حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام دے حالات بیان کردیاں گزشتہ جمعے اسی اس موڑ تک پہنچے ساں کہ کوہ طور تے اللہ نال ہم کلامی دا جو شرف
جناب کلیم اللہ علیہ السلام نو حاصل ہویا، آواز تو متاثر ہو کے فرمان لگے اللہ میں تمہیں دیکھنا چاہنا۔ تو اللہ ذو الجلال والاکرام نے فرمایا کہ تسی میں نہیں دیکھ سکتے۔ حضرت علیہ السلام نے اصرار فرمایا کہ نہیں یا اللہ میں ضرور دیکھنا ہے۔ فرمایا اچھا پھر پہاڑ کی طرف دیکھو، جے تے پہاڑ قائم رہ گیا تو تسی مینوں ویکھ لو گے۔ پہاڑ کی طرف دیکھیا تے پہاڑ ریزہ ریزہ اور کلیم اللہ دے ہوش گم ہو گئے۔ جدو ہوش آئی طبیعت سنبھلی تے فرمان لگے کہ اللہ تو پاک ہے کہ جیڑی میں آرزو کیتی سی نا تینوں ویکھن دی، اللہ میں دی معافی مانگنا، تبت الیک وانا اول المؤمنین، اللہ میں تیرے تے سب تو پہلا ایمان لیاؤ والا۔ اللہ ذو الجلال والاکرام نے کوہ طور تے اپنے کلیم موسیٰ علیہ السلام نو اپنی طرفوں تورات دیاں تختیاں عطا فرمائیاں۔ بعض مفسرین دے نزدیک وہ ہیرے جواہرات دیاں بڑیاں سن، بعض دے نزدیک وہ پتھر دیاں سن۔ موسیٰ علیہ السلام دے پیچھے انہاں دی قوم نے بھی ارادہ بنایا کہ اسی بھی چل کے تے رب نال ملاقات کران گے، لیکن اللہ ذوالجلال والاکرام دی مرضی کہ اللہ ذوالجلال نے انہاں نو ایک ہور ازمائش وچ مبتلا کر دیتا۔ اللہ اکبر، وہ ازمائش کیا ہے کہ موسیٰ علیہ السلام دی قوم دے وچ ایک بندہ سی، ہے وہ گائے دا پجاری سی، لیکن چونکہ بنی اسرائیل دا وہ گوانڈی سی، اس واسطے وہ اپنے آپ نو بنی اسرائیلی ہی شمار کرتا سی۔ اعلیٰ درجے دا جادوگر بھی سی اور بت ساز یعنی بت بنان والا بہترین کاریگر بھی سی۔ اس دا نام سی سامری۔ کی نام سی؟ سامری۔ اے ذریعے اللہ ذوالجلال والاکرام نے حضرت موسیٰ علیہ السلام دی قوم نو ازمائش وچ پا دیتا۔ بعض کہندے نے کہ جدوں یہ دریا پار کرن واسطے موسیٰ علیہ السلام اپنے ساتھیاں نال نکلے نے، انہاں کول مصریاں دیاں کچھ امانتاں سن، فرعونیاں دیاں، سونے دے زیورات وغیرہ وغیرہ۔ بعض کہنے نے موسیٰ علیہ السلام دی قوم دے اندر ہی جیڑیاں عورتاں سن یہ انہاں دے زیورات سن۔ موسیٰ علیہ السلام چونکہ کوہ طور تے نے 30 دن گزر گئے، آئے نہیں، اتھے اللہ نال وعدہ ہو گیا 40 دنوں دا۔ تو انہاں سوچیا، کچھ لوگ سوچن لگے بھی اللہ دا نبی وعدہ خلافی نہیں کرتا، اگر 30 دنوں تو اتے ہو گیا تے ایدے وچ کوئی حکمت ہے۔ لیکن کچھ لوگ جو بالکل کمزور ایمان دے مالک وہ اس سامری دے جھانسے میں چاہ گئے۔ سامری کہنے لگا جی گل اے وے، اے جڑے زیورات نے نا اے تسی مینوں دیو، میں انہاں زیورات نو ایک گڑھے دے اندر دفن کرنا، اور اے سامری دی اپنی بنائی ہوئی گل سی کہ اندر میں جبریل نو گزردیاں ویکھیا، جبریل علیہ السلام دے گھوڑے دے پیراں دی جڑی خاک سی میں وہ اکٹھی کیتی ہے۔ مفسرین کہندے نے یہ گل بالکل جھوٹ سی اور یہ بنائی ہوئی گل سی، اور لگتا بھی ہے جی یہ سامری ایک عام انسان نیک بھی
حضرت جبریل علیہ السلام نو اصل حالت وچ ویکھ نہیں سکتا تے سامری تے جادوگر سی انہیں جبریل نو کیویں ویکھ لیا اللہ اکبر آندا جی وہ مٹی تے اے زیورات اے اکٹھے کر کے تے میں انہاں دا ایک مجسمہ بناواں گا جی شکل بچڑے وانگو ہوے گی اور ہوا اس مجسمے دے اندر داخل ہوے گی تے اے دے وچوں بچڑے ورگی آواز بھی نکلے گی تے تساں کی کرنا ہے تساں اینو اپنا معبود سمجھنا قال إنا قد فتنا قومك من بعدك وأذلهم السامري اللہ فرماندے نے اے میرے موسیٰ تسی دے کوہ تور تے میرے نال گلی لگے ہو اساں تہاڈی قوم نو تہاڈے تو بعد ایک ازمائش وچ پا دتا سامری جادوگر جیڑا تہاڈی قوم دا ہی کہلواندا سی لیکن اصل دے اندر ایک قائدہ پجاری سی اے میرے موسیٰ او دے جھانسے وچ سارے آ گئے نے اللہ اکبر کبیرہ انہیں ایک بچڑا بنا دیتا ہے ایک گائے دا بچہ بنا دیتا ہے تہاڈی قوم دے سارے لوکی اس بچڑے دی پوجا کرن لگ پئے نے اور سامری کی آندا ہے اے تہاڈا معبود ہے تے موسیٰ علیہ السلام نو غلطی لگ گئی ہے نعوذ باللہ معبود موسیٰ دا بھی ہو گئی اے جڑا بچڑا ہے نا گائے دا بچہ موسیٰ دا معبود بھی یہ ہوئی ہے پر موسیٰ نو غلطی لگ گئی اللہ اکبر جناب ہارون علیہ السلام نے بڑا انہوں سمجھایا لیکن ایک گل ذرا ذہن وچ رکھیا جے ہارون علیہ السلام طبیعت یعنی طبی طور تے ذرا موسیٰ علیہ السلام نالوں بھولے بھالے تے سیدھے سادے ہن ایتھوں یہ مطلب نہ لیا جے نعوذ باللہ کہ موسیٰ علیہ السلام سیدھے نہیں تے ہور طرح دے یہ طبیعت کی گل ہوتی ہے یہ کوئی عیب نہیں کچھ لوگ ہوتے ہیں ذرا تیز ترار ہوتے ہیں موسیٰ علیہ السلام تیز ترار تے جے تیز ترار جنہ ملک الموت کا لحاظ نہیں کیتا کیوں بھائی بے شک پتا جی نا واقعہ تے جے نہیں پتا تے آپ ہی اگے چل کے آ جائے مکہ ماریا تے تھان تے بندہ مار چھڑیا پھر جلال تے ہے سی نا لیکن ہارون علیہ السلام ذرا طبعاً سیدھے سادے بھولے بھالے جائے قوم نو بڑا سمجھایا بھی گل لے گئے اے بندے دا پتر نہیں اے تانوں غلط رستے تے پاندا پیا سامری الہ تہاڈا بھی میرا بھی موسیٰ دا بھی اللہ ہی ہے اللہ ہی ساڈا معبود ہے لیکن انہاں نو یہ چیز پسند آئی وہ بچڑے دی محبت انہاں دے دل وچ پیدا ہو گئی انہاں بچڑے نو پوجنا شروع کر دیتا قرآن کہندا فرجع موسیٰ الی قومہ غضبان آسفا قال یا قوم الم یعدکم ربکم وعدا حسنا افطال علیکم العہد امرتم من یحل علیکم غضب من ربکم فاخلفتم موعدی سبحان اللہ موسیٰ علیہ السلام واپس آئے تورات اللہ ذوالجلال والاکرام نے عطا فرمائی ہے تختیاں پکڑیاں ہوئیاں نے لیکن آگے اپنی قوم دی خستہ حالی نو ویکھیا اللہ ذوالجلال فرماندے نے غصے وچ آ کے موسیٰ علیہ السلام نے اپنے ہتھوں تختیاں زمین تے گرا دتیاں کر کے زمین تے پٹھایا ساریاں تختیاں نو غصے وچ آ گیا غضبان آسفا غصے چ بھی نے تے نال دکھی بھی نے
کہ اے کی ہو گیا ہے؟ اللہ اکبر فرماتے نے یا قوم الم یعدکم ربکم وعدا حسنا افطال علیکم العہد ام اردتم من یحل علیکم غضب من ربکم فاخلفتم موعدی اے میری قوم دے لوگو کیوں اپنے رب دے غضب نو دعوت دیندے ہو کیوں میرے نال وعدہ خلافی کردے ہو میں ذرا کو تواڈے تو اولے ہویا 40 دن ہوئے نے میرے تو بعد تساں بچڑے دی پوجا شروع کر دتی ہے کیوں میرے نال وعدہ خلافی کیتی ہے تے قوم دے لوکی کی کہندے نے قالوا ما اخلفنا موعدک بملکنا ولكننا حملنا أوزارا من زينة القوم فقذفناها وكذلك ألقى السامري یہ کہندے نے اے موسیٰ سونیا ما اخلفنا موعدک بملکنا اساں اپنی مرضی نال تے وعدہ خلافی نہیں کیتی بلکہ ہویا کی ولکننا حملنا اوزارا من زینت القوم ساڈے کول فرعون دی قوم دے یا اپنی قوم دیاں بیبیاں دے زیورات سن فقذفناها اساں سامری دے کہن تے انہاں نو سٹ دتا فقذالک القى السامری سامری نے بھی انہاں زیوراں نو سٹ دتا اللہ اکبر کبیرہ فاخرج له اجلا جسدا له خوار اے موسیٰ جی سامری نے ایک بچڑا بنایا جدی آواز بھی نکلتی سی فقالوا هذا اللہ اکبر کبیرہ فقالوا هذا الہکم و الہ موسیٰ ساڈا بھی الہ ہے اے موسیٰ دا بھی الہ ہے فنسیا پر موسیٰ بھول گئے اے موسیٰ جی سانو سامری نے انج دیاں گلاں کیتیاں نے اساں تے اودیاں گلاں وچ آ کے سارا کچھ کیتا ہے اپنی مرضی نال تے نہیں کیتا اللہ اکبر کبیرہ موسیٰ علیہ السلام غصے دے اندر نے اور اپنی قوم نو اللہ ذوالجلال والاکرام دی توحید سمجھا رہے نے فرماندے نے دیکھو ہاں آ جڑا بچڑا ہے پہلا مینوں دسو اے تانوں نفع یا نقصان دے سکدا ہے کسے تہاڈی گل دا جواب دیندا ہوئے کوئی تہاڈی سوال سوالتا ہوئے یا کسے اوکھے بھارے ویلے تہاڈے کم آوندا ہوئے اللہ اکبر کبیرہ اے کام تے اس بچڑے دے اندر ہے ہی کوئی نہیں تے تسی اپنا الہ ایویں اینو بنا کے بیٹھے ہو وقد قال لهم هارون من قبل ہارون علیہ السلام نے بھی انہاں نو آکھیا سی یا قوم انما فتنتم بہی اے میری قوم دے لوگو اے بچڑا الہ تے معبود کوئی نہیں صرف اے دے ذریعے اللہ نے تانوں آزمائش وچ پایا ہے وَإِنَّ رَبَّكُمُ اللَّهُ وَإِنَّ رَبَّكُمُ الرَّحْمَنُ تہاڈا رب تے اللہ ہے فَاتَّبِعُونِي وَأَطِیعُوا أَمْرِی اے میری قوم دے لوگو میری گل من لو اور میرے حکم دی پیروی کر لو تے قوم دے لوگی کی آندے نے قالوا لن نبرح علیہ عاکفین اسی تے ہدایت کاف کر دے ہی رہنا ہے حتی یرجع
حتی یرجع الینا موسیٰ جدوں تک موسیٰ واپس نہ آیا اساں تے دی مجاوری کر دے ہی رہنا ہے اے دے کول بیٹھے ہی رہنا ہے اے دا اعتکاف ہی کر دیا رہنا ہے اللہ اکبر ہارون علیہ السلام دی گل بھی قوم نے نہ سمجھی ہن موسیٰ علیہ السلام جدوں واپس آئے پہلا اپنی قوم نو ڈانٹیا ہن ہارون علیہ السلام نو کی کہندے نے قال یا ہارون ما منعک اذ رأیتہم ضلوا اللہ تتبعنی افعصیت امری سبحان اللہ اے میرے بھائی ہارون گل اے جدو اے اس جرم دے اندر اس گناہ دے اندر مبتلا ہوئے سامری دے کہن تے انہاں جدو اس بچڑے دی پوجا شروع کی تھی اے میرے بھرا ہارون تو میرے پیچھے کیوں نہ آیا تینوں چاہیے سی میں کوہ طور تے گیا ساں تے تو میرے پیچھے آ جاندا اور کیتا کی زبان تو یہ لفظ صرف نہیں آکھے نا ہاتھ نال حضرت ہارون دے سر تے وال تے داڑھی بھی پھڑ موسیٰ علیہ السلام ویلو ہینڈ چھوٹے پہلی گل اے شریعت موسیٰ ہے ساڈا اے دے نال کوئی تعلق نہیں اے نہ سمجھیا جے کہ جی وڈا چھوٹا جڑا ہے وہ وڈے نو مار سکتا ہے اج میرے وڈے بھرا دی میرے تو خیر کوئی آج جمعہ پڑھ کے جا لواں میں نہیں ایسی تیسی پھیر دینی نا پہلی گل یہ شریعت موسیٰ ہے اور دوسری گل یہ کہ ہارون علیہ السلام دی قوم دا جرم ایسا سی کہ انہاں اللہ ذوالجلال دے مقابلے میں جو اس بچڑے نو معبود بنایا اس واسطے موسیٰ پیغمبر دی توحید دی غیرت جوش میں آئی اور ہارون دے سر دے وال دے داڑھی نو پھڑ ہارون علیہ السلام بولے اور بڑی عاجزی انکساری نال بولے فرماتے نے قال یا ابن امّا اوے میرے ماں جمیا اللہ اکبر کیویں آواز دیتی یا ابن امّا میرے ماں جمیا ویرا لا تأخذ بلحیتی ولا براسی انی خشیت ان تقول فرقت بین بنی اسرائیل ولم ترقب قولی اے موسیٰ جی ذرا میری گل تے دھیان نال سن لو میری داڑھی چھڈ دیو اللہ واسطے میرے سر دے وال چھڈ دیو لا تاخذ بلحیتی ولا براسی نہ پھڑو میری داڑھی نو تے میرے سر دیاں والاں نو میں کیوں نہیں تواڈے پیچھے آیا میری گل سن لو انی خشیت ان تقول فرقت بین بنی اسرائیل اے موسیٰ جی جے میں تواڈے پیچھے آ جاندا ایک گروہ میرے نال آ جانا سی ایک گروہ نے بچڑے دی پوجا کردیاں رہنا سی بنی اسرائیل دے دو گروہ بن جانے سن پھر تساں مینوں آکھنا سی ہارون تو بنی اسرائیل وچ تفرقہ پیدا کیتا ہے اللہ میں تے اس ڈر تو نہیں آیا سرکار حوصلہ کرو ہاتھ ہولا رکھو ٹھنڈے ہو ہاتھ ٹھنڈے ہو ذرا اللہ اکبر میں تے تا نہیں سا آیا پھر تساں مینوں ہی آکھنا سی موسیٰ ہارون تو بنی اسرائیل وچ تفرقہ پیدا کر دیتا ہے اور دوسرا اعتراض تساں یہ کرنا سی ولم ترقب قولی میرے وعدے دا انتظار ہی نہیں ہو کیتا میں جو آکھیا سی میں آ جاواں گا تو پیچھے بھی آ گیا یہ دو خطرے سن
اللہ اکبر. میں اس واسطے تہاڈی خدمت وچ حاضر نہیں ہویا انہاں دو خدشات دے تحت موسیٰ علیہ السلام دا ہارون علیہ السلام تو غصہ ٹھنڈا ہویا. ہن متوجہ ہوئے سامری وال فرماندے نے قال فما خطبک یا سامری. ہاں بھائی سامری ہن تو دس تیرا کی معاملہ ہے, کیوں چول ماری ہے, یہ کام کیوں کیتا ہی؟ آ بچڑا بنان والا تے شوبدہ بازیاں تے ڈرامے بازیاں تے جادوگریاں یہ کیوں کردا رہیا ہے؟ ہارون علیہ السلام تو ہن توجہ ہٹا کے معلوم ہوتا ہے موسیٰ علیہ السلام کو اللہ نے بڑے ہی صاحب اختیار بنایا سبحان کہ وہ طاقت رکھتے سن اپنے بھائی ہارون نو نبی ہون دے باوجود وہ دی گرفت کرن دی اور پھر سامری کولوں بھی دو ٹوک لفظاں وچ پوچھن دی موسیٰ علیہ السلام کو طاقت سی, اللہ نے عطا فرمائی. سبحان اللہ. ما خطبو کا یا سامری, ہاں میں سامری تیرا کی معاملہ ہے؟ تے ہن سامری کی آندا ہے؟ قال بصرت بما لم يبصروا به. اے موسیٰ جی جو میں ویکھیا ہے وہ انہاں ساریاں نے نہیں ویکھیا. فقبضت قبضة من اثر الرسول فنبذتها وكذلك سولت لي نفسي. سبحان اللہ. آپ ہی سامری کہن دیا ہے کہ جناب میں جبریل دے گھوڑے دے قدماں تو مٹی لئی اور میں او دا جناب معبود بنا دیتا, اور ہویا کی وَكَذَلِكَ سَوَّلَتْ لِي نَفْسِي. یہ تو صرف میرے دل دی بنائی گل ہے. اللہ. بعض مفسرین کہتے ہیں سچی گل ہے کہ سامری نے جبریل دے گھوڑے دے پیراں دی مٹی لئی, لیکن یہ سچی معلوم نہیں ہوندی. ایک تے وہی دلیل جڑی میں پہلے دے چکیا کہ سامری جبریل کو کیویں ویکھ سکتا ہے, اور دوسری وہ آپ کہن دیا ہے کہ سولت لی نفسی. یہ گل تے مینوں میرے دل دے ابھارے تے میں کر سٹیا. کیوں جی؟ اللہ اکبر. جناب یہ سارا کچھ کرن تے مینوں میرے دل نے ابھاریا ہے. میں اپنے دل دی منی. موسیٰ علیہ السلام کہتے ہیں اچھا دل دی منی آ. قال فاذهب فإن لك في الحياة أن تقول لا مساس وإن لك موعدا لن تخلفه وانظر إلى إلهك الذي ظلت عليه عاكفا لنحركنه ثم لننسفنه في اليم نسفا. اے سامری بڑی ڈٹائی نال مینوں گل سنائی آ جی. یہ سارا کام کرن تے مینوں میرے دل نے مجبور کیتا ہے. سن لے اللہ دی توحید نو داغ لان والا بندہ بچ کیویں سکدا ہے؟ تیرے واسطے دو سزاواں نے. اللہ. موسیٰ علیہ السلام سامری نو کی آندے نے تیرے واسطے دو سزاواں. بڑے بہادر اللہ دے پیغمبر موسیٰ علیہ السلام اکھاں وچ اکھاں پا کے گل کر رہے نے, ڈاری خوف ہی کوئی نہیں. سامری سن لے تیرے واسطے دو سزاواں. قال فاذهب, اے سامری جا. جویں اسی کسے نوں آنے نا کسے نوں بد دعا دینی ہوے تے پہلا لفظ بولنے آ جا میری بد دعا. انہیں جانا کتھے ہوندا بیچارے, لیکن یہ غصے دا ایک اظہار ہے. جا میری بد دعا, جا تو ذلیل ہوے گا. آنے آ
آندے کئی نے انہیں اتھے کوئی بھی نہیں آندا اللہ اکبر اللہ جڑے کہندے نے انہاں نوں محفوظ فرمائے تو موسیٰ کلیم اللہ علیہ السلام کی فرماندے نے اے سامری فاذهب جا پھر ان لک فی الحیات ان تقول لا مساس اے سامری دنیا دی زندگی وچ تیری سزا اے وے جیڑا بھی تیرے لاگے آن دی کوشش کرے گا تو آپ انہوں آکھے گا مینوں ہاتھ نہ لایا دے میرے وقت اے تیری دنیا دی سزا ہے جیڑا تیرے لاگے آن لگے گا نا تو اپنی زبانوں آپ آکھے گا نا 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 مینوں نہ چھیڑیا دے مینوں ہاتھ نہ لایا دے یہ دا مطلب ہے وہ مفسرین کہندے نے کہ اینوں اللہ نے کوڑ دی بیماری لا اللہ سامری نوں کوڑ دی بیماری کوڑ دی بیماری لگ گئی جیڑا اے نیڑے ہوندا سی اے کئی فاصلے تے کنے ہی فاصلے تے روڑا پان لگ پیندا سی نا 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 مینوں ہاتھ نہ لایا جے لا مساس مینوں چھویا جے نا اے سزا تیری دنیا وچ وَإِنَّ لَكَ مَوْعِدًا لَّن تُخْلَفَ ایک تیرے نال وعدہ ہے جدی خلاف ورزی کدے نہیں ہوے گی او وعدہ قیامت دا ہے ادھر بھی تینوں سزا ملنی ہے اے دو سزاواں تیریاں نے وانظر الی الہک الذی ظلت علیہ عاکفا اپنے اس الہ وال اپنے اس معبود وال ویکھ جدا تو اعتکاف کرنا ہے اس بچڑے وال ویکھ لانو حرقنہ اسی اینو ساڑ دیاں گے اسی اینو ساڑ موسیٰ علیہ السلام کی فرماندے نے اسی اینو ساڑ ویکھ ذرا بچڑے وال اسی اینو ساڑ دیاں گے ساڑ دیاں گے بچڑے نو ساڑ دیاں گے اور پھر کی کران گے ثم لننسفنہ فی الیم نصفا یہ جڑی راکھ بنے گی نا انہوں اسی دریا وچ سٹاں گے تے تیرے سامنے سٹاں اللہ اکبر اللہ اے حضرت موسیٰ علیہ السلام نے انجی کیتا او جیڑا زیورات دا بنیا ہویا تے مٹی دا بنیا ہویا پچھڑا سی انہوں جلا دیتا راکھ بنا دیتا سامری عبرتناک سزا نال دوچار ہویا اللہ فرماندے نے انما الہکم اللہ الذی لا الہ الا وسع كل شيء علما كذلك نقص عليك من أنباء ما قد سبق وقد آتيناك من لدنا ذكرا موسیٰ علیہ السلام جدو یہ معاملات سارے طے پا گئے سامری عبرتناک سزا دے نال دوچار ہویا فرمان لگے اے میری قوم دے لوگوں تہاڈا الہ تہاڈا معبود اللہ ہے اور واسع کل شیء علما اودا علم ہر چیز نالوں وسیع ہے اللہ اکبر کبیرہ ہن موسیٰ علیہ السلام نے جڑیاں تختیاں تورات دیاں غصے نال سٹیاں سن ہن او تختیاں تورات دیاں حضرت موسیٰ علیہ السلام نے اٹھا لیاں اور اپنی قوم نو دسیا کہ اے میری قوم دے لوگوں اے تورات ہے جڑی اللہ ذوالجلال والاکرام نے تواڈے واسطے قانون بنا کے تواڈے واسطے ضابطہ حیات بنا کے نازل فرمائی ہے جیدی وجہ تو اللہ ذوالجلال نے مینوں صاحب کتاب ہون دا پہلے میں کلیم اللہ سا ہون اللہ نے مینوں صاحب کتاب ہون دا شرف عطا فرما دیتا ہے سبحان اللہ اکبر لیکن وہ کہنے لگے جناب گالے وے جیڑا اسی اس بچڑے نو
گاں دے بچے نو بنایا سی نا معبود، اے میرے موسیٰ جی پہلا اسی اپنے اس جرم دی توبہ کرنا چاہتے، پہلا ساڈا دل کرتا ہے اسی اس جرم دی اللہ کو معافی معافی اللہ اکبر۔ یہ جو آیات میں ہن تک تلاوت کیتیاں نے یہ 16واں پارہ سی، سورت کا نام سورہ طٰہٰ ہے، لیکن ہن میں آیت پڑھن لگا سورۃ البقرہ دی پہلا پارہ ہے، آیت نمبر 54 ہے۔ فرمایا وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ يَا قَوْمِ إِنَّكُمْ ظَلَمْتُمْ أَنفُسَكُمْ بِاتِّخَاذِكُمُ الْعِجْلَ فَتُوبُوا إِلَىٰ بَارِئِكُمْ فَاقْتُلُوا أَنفُسَكُمْ ذَٰلِكُمْ خَيْرٌ لَكُمْ عِندَ بَارِئِكُمْ فَتَابَ عَلَيْكُمْ إِنَّهُ هُوَ التَّوَّابُ الرحیم۔ سبحان اللہ، اللہ اکبر۔ اللہ ذوالجلال والاکرام کو ہن اپنے جرم دی توبہ کرنا چاہتے نے۔ موسیٰ علیہ السلام فرماندے نے توبو الی بارئکم، آ جاؤ پھر جے تسی توبہ ہی کرنا چاہتے ہو آ جاؤ اپنے پیدا کرنے والے دے سامنے توبہ کر لو۔ توبہ دا طریقہ کی ہے فَاقْتُلُوا أَنفُسَكُمْ، اللہ اس ویلے دی توبہ اندازہ کرو اللہ نے ساڈے تے کتنا کرم فرمایا، واہ، کی طریقہ توبہ دا فرمایا فَاقْتُلُوا أَنفُسَكُمْ، آپ ہی رل کے ایک دوجے نو قتل کرو، اللہ انج تہاڈی معافی ہونی جے۔ اے توبہ جے بنی اسرائیلیاں دی تے واری آئی محمدیاں دی۔ صدقے جاں میرے ربا تیریاں رحمتاں ہی انیاں نے، قربان ہون نو دل کردا ہے۔ سونے پیغمبر دی امت دی واری آئی، اللہ فرما دے نہیں ایک دوسرے نو قتل نہیں کرنا، یا اللہ پھر دنیا والے تے معافی دیندے نے، پریا وچ، پنچایت وچ، جماعت وچ، اہل خانہ وچ، لوکاں وچ بہا کے لوکاں وچ کھلار کے معافی دیندے نے۔ یا اللہ تواڈے ہاں توبہ دا کی طریقہ ہے؟ فرمایا کلا ہی ایک گٹھے لگ، اللہ کیوں بھائی کلا ہی ایک نکرے لگ جا، ہائے ہائے تے میرے سامنے ندامت دے دو آنسو بہا۔ فرمایا او جہنم جنوں بجھان واسطے دنیا دے دریا سمندر چشمے مل جان نہر مل جان، اس جہنم دی اگ نو بجھا نہیں سکتیاں، تیری اکھ وچوں ندامت نال بھریا ہویا مکھی دے سر جنہ ایک آنسو نکلے۔ فرمایا میں تیرے سارے گناہاں دے دفتراں نو دھو کے نہ رکھ دیا تے مینوں رب نہ آکھ۔ اے توبہ ہے محمدیاں دی، اللہ سانو توفیق عطا فرمائے۔ ساڈے تے اے بھی بھار بنیا ہے، اے بھی نہیں کدے کیتی کی آندے الا ماشاءاللہ، کرن والے کردے نے، لیکن کئیاں نے تقیہ کلام بنایا توبہ میری بس لوکاں نو ہسان واسطے توبہ میری، توبہ دا بھی پھڑ کے مذاق انج دی توبہ کردے نے کہ توبہ بھی توبہ کر اٹھدی۔ بے شک اللہ سانو سچی توبہ کرن دی توفیق عطا فرمائے۔ تے توبہ قبول کرن والی ذات پتہ کیڑی ہے؟ میرا دل کرتا ہے میں قرآن سناواں تھوڑا جہا۔ سبحان اللہ، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم سبحان اللہ، لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم۔ سبحان اللہ، یہ چویاں پارا آ
گیا ہے. سورت کا نام سورہ زمر ہے. اللہ فرماندے نے ہے میرے پیغمبر میرے والوں ایک اعلان کر دیو یا عبادی الذین اسرفوا علی انفسہم اے اپنی جاناں تے ظلم کر لین والے ہو میرے ہو بندیو. نہیں سمجھ نہیں ہے میرے رب دی شفقت نہیں انتہا درجے نالوں بھی زیادہ شفقت. اے اپنی جاناں تے ظلم کر لین والے ہو میرے ہو بندیو. تہاڈا بچہ گھر دا کوئی نقصان کرے تے تسی اونوں میرا پتر کہن واسطے تیار نہیں. کی آندے تہاڈی اولاد تہاڈا کوئی نقصان کرے تسی اونوں میرا کہن نوں تیار نہیں. لیکن میرا رب آواز کیویں دیندا ہے تے جنہاں نوں آواز دیندا ہے انہاں وچ شرابی وی نے, جنہاں نوں آواز دیندا ہے انہاں وچ زانی وی نے, جنہاں نوں آواز دیندا ہے انہاں وچ قاتل وی نے, جنہاں نوں آواز دیندا ہے انہاں وچ راشی وی نے, جنہاں نوں رب آواز دیندا ہے انہاں وچ عیبی وی نے, انہاں وچ پاپی وی نے, انہاں وچ گناہگار بھی نے, سیاہکار بھی نے, خطاکار بھی نے. لیکن انہاں ساریاں نوں میرا رب کہندا یا عبادی سبحان اللہ. اوے میرے او بندے کی آندا میرے او بندے اوے بندے پاس جے دشمن اس دا عاجز ہو کر آوے کدے نہ اس پر رحم کماوے اور عذاب وخاوے. پر رب دے در پر دشمن آسی جس دمیان کھلوے چڑک ملامت کرے نہ اس نو تے رحمت نازل ہووے. جس دا بولن کسے نہ پاوے بات پسند نہ آوے سنے خداوند اس دیاں ارزاں جتنی وار بلاوے. سبحان اللہ. اے اپنی جاناں تے ظلم کر لین والے ہو میرے بندیو لا تقنطوا من رحمت اللہ. پاویں کڈے گناہگار ہو میری رحمت تہاڈے گناہاں نالوں بہتی وسیع ہے. فرمایا غلبت رحمتی علی غضبی لوگوں میرے غصے تے میری رحمت غالب آ چکی ہے. اللہ. آجو لا تقنطوا اے اپنے بندیاں نو رحمت دی تھپکی دیتی میرے رب. سبحان اللہ. لا تقنطوا من رحمت اللہ رب دی رحمت تو مایوس نہ ہویا. تے جے توبہ کرنی لگے ہو تے اے وی نہ سوچیا جے ہورے کیڑے معاف ہون گے تے کیڑے نہ ہون گے. ان اللہ یغفر الذنوب جميعا اللہ. جننے ہے جے لے آؤ. اللہ. کیوں بھائی جننے گناہ ہے جو سارے ہی لے آؤ. لے آؤ اللہ نے ڈانتے. اللہ کون ہے انہو هو الغفور الرحیم او تے ہے ہی بخشنہار تے مہربان. اللہ اکبر. اللہ ذوالجلال والاکرام توفیق عطا فرمائے توبہ کرن دی. تو کی اللہ ذوالجلال والاکرام نے طریقہ رائج فرمایا موسمیاں واسطے. فرمایا فَقْتُلُوا أَنفُسَكُمْ آپس میں ایک دوجے نو قتل کرو. اس قتل تو مراد خودکشی نہیں اس ذہن وچ رکھیا جے. اس قتل تو مراد خودکشی
ਤਰੀਕਾ ਕੀ ਸੀ? ਕੁਝ ਲੋਕ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਸ਼ਿਰਕ ਕੀਤਾ, ਬਛੜੇ ਦੀ ਪੂਜਾ ਕੀਤੀ। ਕੁਝ ਲੋਕ ਸਨ ਜਿਨ੍ਹਾਂ ਸ਼ਿਰਕ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਅੱਲਾਹ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਸ਼ਿਰਕ ਨਹੀਂ ਕੀਤਾ ਉਹ ਲੋਕ ਸ਼ਿਰਕ ਕਰਨ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਕਤਲ ਕਰਨ। ਸਮਝ ਆ ਗਈ ਗੱਲ? ਆ ਗਈ। ਜਿਨ੍ਹਾਂ ਸ਼ਿਰਕ ਨਹੀਂ ਕੀਤਾ ਉਹ ਲੋਕ ਕਤਲ ਕਰਨ ਕਿਹਨਾਂ ਨੂੰ? ਸ਼ਿਰਕ ਕੀਤਾ। ਜਿਨ੍ਹਾਂ ਸ਼ਿਰਕ ਕੀਤਾ, ਯਾਨੀ ਮਵਾਦਾਨ ਦੇ ਹੱਥੋਂ ਮੁਸ਼ਰਿਕਾਂ ਨੂੰ ਮਰਵਾਇਆ ਮੇਰੇ ਰੱਬ ਨੇ। ਇਹ ਖੁਦਕੁਸ਼ੀ ਵਾਲਾ ਕਤਲ ਨਹੀਂ। ਫਕਤਲੂ ਅਨਫੁਸਕੁਮ, ਆਪਣੇ ਨਫਸਾਂ ਨੂੰ, ਆਪਣੇ ਕੌਮ ਦੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਆਪੇ ਹੀ ਕਤਲ ਕਰੋ। ਜ਼ਾਲਿਕੁਮ ਖੈਰੁਲ ਲਕੁਮ ਇੰਦ ਬਾਰਿਕੁਮ, ਇਹ ਗੱਲ ਤੁਹਾਡੇ ਰੱਬ ਨੂੰ ਬੜੀ ਚੰਗੀ ਲੱਗਦੀ ਏ। ਫਰਮਾਇਆ ਜਦੋਂ ਇਹਨਾਂ ਨੇ ਇਹ ਕੰਮ ਕੀਤਾ, ਫਤਾਬ ਅਲੈਕੁਮ, ਮੇਰੇ ਰੱਬ ਨੇ ਇਹਨਾਂ ਦੀ ਤੌਬਾ ਨੂੰ ਕਬੂਲ ਫਰਮਾ ਲਿਆ। ਇन्नहु हुवत तव्वाबुर रहीम, अल्लाह ते है तौबा कबूल करने वाला ते बड़ा ही मेहरबान। सुभान अल्लाह। ये बंदे कतल होए, बाद रिवायात के अंदर आता है कि 70,000 बंदा कतल हो गया। कितने? 70,000। 70,000 बंदा कतल हो गया। मूसा कलीमुल्लाह अलैहिस्सलाम ने अल्लाह को दुआ फरमाई, अल्लाह सोनिया जिन्ने हो गए ने बस कर दे, कुछ नरमी फरमा दे। अल्लाह अज़्ज़ल जलाल वाली कराम ने कानून पास किया भाई जेड़े कतल हो गए उन्हां दी उंज तौबा कबूल हो गई, और जेड़े बच गए ने वो मेरे को हुण माफी मांग लो, मैं बगैर कतल करन तो ही उन्हां दी तौबा कबूल फरमावांगा। सुभान अल्लाह अकबर। हुण हजरत मूसा कलीमुल्लाह अलैहिस्सलातु वस्सलाम अपनी कौम के सामने तौरात पेश की थी। ऐ मेरी कौम के लोगो इस तौरात पे अमल करो। ते कौम दे लोग कहन लगे जनाब असी इनू आखोगे ते याद भी कर लांगे, आखोगे ते सिर ते भी चुक लांगे, आखोगे ते इनू सीने नाल भी ला लवांगे, पर ऐ मूसा इहदे ते साडे कोलों अमल कोई नहीं हुंदा। अमल नहीं होता। अल्लाह ने जिन्ने लाड इन्हां दे वेखे ने ना ये ओडे ही जालिम सिर ते चढ़दे कर देगा। ये जे इसराइली हाँ। ये कौन ने? इसराइल जेड़े हुण तक बुरियां हरकतां तो बाज नहीं होगा। नहीं ना आए, वखांदे ने ना पे अपना आप। हाँ। अल्लाह इन्हां दे तसल्लुत तो मुसलमानां नूं आजाद कर दे। आमीन। अल्लाह फलस्तीनियां दी खैर फरमाए। आमीन। अल्लाह इन्हां नूं तबाह व बर्बाद फरमाए। आमीन। आ वेख लो अल्लाह दे नबी नूं नहीं पहचान लैण देंदे। ऐ मूसा इहदे ते साडे कोल अमल कोई नहीं हुंदा। हाँ एक गल है वे, ऐ मूसा लन नुमिन लका हत्ता नरल्लाह जहरतन, ऐ मूसा असी तेरे ते ईमान एक सूरत ते ले आवांगे, साडा रब सानू आमने सामने वखा दे। अल्लाह नवा खान रब नूं सानू वखा, रब सानू मिले, आखे बंदियो मैं रब हां। ये मूसा मेरा वाकई सच्चा नबी है। ये जेड़ा इहदा भरा हारून है मैं इनू बतौर वजीर आप अता कीता इहदियां दुआवां दी वजह तो। ये सारियां गल्लां रब साडे नाल करे दिता। अल्लाह अकबर। मूसा अलैहिस्सलाम फरमाते ने भाई वखाना ते नहीं, मैं ये खास जाहिर कीती सी ते मैं नबी हो के बेहोश हो गया। की आंदे मैं नबी हो के बेहोश हो गया, नहीं रह सकिया, नहीं ताब लिया सकिया। तुसी ते आम इंसान हो, तुसी किवें वेख सकते हो? हाँ
البتہ میرے نال کوہ طور تے چلو میں اس رب نال تہاڈی ملاقات ضرور کرا دینا میں رب نال گلاں کراں گا تسی سنیا تسی سن لیا لیکن سارے نہیں تہاڈی قوم وچوں جڑے اللہ دے ہاں بڑے پسندیدہ بندے نے نا یعنی بریاں دے وچوں کچھ نیک لوگ موسیٰ علیہ السلام نے انہاں وچوں 70 بندیاں دا انتخاب فرمایا کنیاں بندیاں دا 70 بندیاں 70 بندیاں دا حضرت موسیٰ علیہ السلام نے انتخاب فرمایا بھائی 70 بندے میرے نال کوہ طور تے چلن اور جا کے اللہ نال ملاقات کر لینے ہیں اللہ دی آواز سن لینے ہیں اللہ اکبر ساڈیاں گلاں سن لو میریاں تے میرے رب دیاں اللہ اکبر کبیرہ 70 بندیاں دا موسیٰ علیہ السلام نے انتخاب فرمایا ایک کوہ طور تے چلے گئے کوہ طور تے جا کے موسیٰ علیہ السلام نال رب گلاں کر رہے نے موسیٰ علیہ السلام گلاں دا جواب دے رہے نے بعض مفسرین کہندے نے جو موسیٰ بول دے نے او انہاں نوں سنائی دیندا ہے جو اللہ بولدا ہے او انہاں نوں سنائی نہیں دیندا تے بعض کہندے نے اللہ ذوالجلال نے جاندے ہی ساریاں تے تھوڑی جی نیند غنودگی طاری کر دتی اے موسیٰ دی آواز بھی سن رہے نے تے انج جویں خواب وچ سنی دی اے انج اللہ دی بھی آواز سن رہے نے اللہ اکبر موسیٰ علیہ السلام دیاں تے رب دیاں گلاں ختم ہوئیاں کہنے لگے اچھا بھئی ہون دسو تورات اللہ دی عطا کیتی ہوئی کتاب ہے تسی ساڈیاں گلاں سن لیاں نے ہن کی پروگرام ہے اے موسیٰ اساں رب نو ویکھیا کوئی نہیں لہذا اساں اے دے تے عمل کوئی نہیں کرنا اللہ ذوالجلال والاکرام فرماندے نے جدو انہاں نے غداری کیتی موسیٰ علیہ السلام دے رب نال اور موسیٰ علیہ السلام دے سمجھان دے باوجود نہیں سمجھے آندے نے اساں دے تے عمل نہیں کرنا فاخذتکم الصاعقۃ وانتم تنظرون اساں بجلی نو حکم دیتا بجلی انہاں تے ڈگ پو اللہ 70 بندیاں تے بجلی ڈگ بجلی گری اور 70 دے 70 بندے با یک وقت لقمہ اجل بن گئے فوت ہو گئے موسیٰ علیہ السلام اکھاں وچوں آنسو جاری یا اللہ انہاں نو تو کچھ نیک سمجھدا سیں اے بداں وچوں کچھ تھوڑے تھوڑے نیک سن اللہ سونیا ہن اے بھی 70 دے 70 بندے فوت ہو گئے نے یا اللہ ہن میں جدوں پیچھے اپنی قوم ول واپس جاواں گا تے کلا جاواں گا اللہ انہاں میرے تے بلیم پا دینا میرے ربا انہاں سارے نوں زندہ کر دے اللہ اے اللہ دے لاڈلے پیغمبر نے نا موسیٰ کلیم ایڈے لاڈلے نے ایک دن آندے نے یا اللہ تو سوندا کیوں نہیں اللہ کیوں بھائی اللہ کوئی کہہ سکتا ہے عام بندہ پر گلاں سن سنا کے مزہ بڑا ہوندا ہے اللہ دے کلیم دیاں تے اللہ دیاں گلاں دا مزہ بڑا ہوندا ہے یا اللہ تسی سوندے کیوں نہیں اسی تے تھک ہار کے سارا دن محنت مشقت کر کے سویے نہ رات نو تے ساڈی طبیعت ہی فریش نہیں ہوندی یا اللہ تسی کیوں نہیں سوندے فرمایا موسیٰ میرا دل کردا ہے جواب دین نالوں تینوں تجربہ ہی کرا دیاں تجربہ ہی کرا دے جواب دین نالوں میرا دل کردا ہے میں تینوں تجربہ ہی کرا دیاں اللہ سونیا کیویں فرمایا ہتھاں وچ 2 شیشے دے برتن پکڑ لے تے کھلے میدان وچ آ کے پیراں پار بیٹھ جا 2 شیشے دے برتن ایک ہاتھ وچ ایک دوجے ہاتھ وچ دوجا اے میرے موسیٰ پکڑ لو آ کے کھلے میدان وچ پیراں پار بیٹھ جاؤ تے سویاں جے نہ خبردار رہا جے سونا نہیں اللہ اکبر موسیٰ علیہ السلام نے 2 برتن پکڑے آ کے میدان وچ بیٹھ گئے پیراں پار
کچھ دیر ہوئی موسیٰ کلیم نو نیند آ گئی تے دوویں برتن آپس وچ ٹکرا کے ٹوٹ گئے. نیند آئی دوویں برتن شیشے دے آپس وچ ٹکرا کے ٹوٹ گئے. اللہ فرماندے نے اے میرے موسیٰ تیرے ہاتھ وچ دو برتن سن تے تیری نیند نے او دوویں برتن توڑ دتے نے تے میرے ہاتھ وچ تے ساری کائنات. اے میرے موسیٰ میرے ہاتھ وچ تے ساری کائنات جے میں سو جاواں تے ساری دنیا دا نظام ہی درم برم ہو جائے. ہو جائے بے شک بے شک. اللہ اکبر. فرماندے نے یا اللہ کہ 70 دے 70 بندے مار چھڑے نہیں میں واپس جانا تے کی جواب دیاں گا کی منہ وکھاواں گا. انہاں آکھنا ہے موسیٰ نے مارے نے. یا اللہ انہاں نوں زندہ کر. اللہ فرماندے نے ثم بعثناکم من بعد موتکم. سبحان اللہ. تواڈے مرن تو بعد پھر اساں تانوں زندہ کر کے وکھایا. ثم بعثناکم من بعد موتکم لعلکم تشکرون. سبحان اللہ. کیتا اساں اس واسطے تاکہ تسی ساڈا شکریہ ادا کرتے رہو. اللہ اکبر. باقی بھائی انشاءاللہ گلاں بڑیاں قیمتی نے بڑیاں مزیدار نے. انشاءاللہ آئندہ جمعے بھی اے مضمون جاری و ساری رہے گا. اللہ دی بارگاہ دے اندر میری دعا ہے اللہ سانو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنیٰ دے اندر عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.